پھر میدان احد آ گیا، پھر کافراں حضرت انس بن نضر نو شہید کر دیتا. باقی صحابہ دیاں دا انہاں گردناں کٹیاں نا تے نک کن کٹے، اکھاں کٹیاں، تے انس بن نضر نو انج لٹا کے تے انہاں دا کیما کیتا. ہاں اے حضور دے پیچھے نمازاں پڑھیاں، اسلام پھر بھی پھل دیتا. جدو کیما بن رہے سی اسلام پھر بھی پھل دیتا. اے کیڑا مطلب ہویا جی اوکھا ویلا آوے تے کبھی جی میرا لبیک نہ تعلق ہی کوئی. اے انس بن نضر نے دسیا کہ حضور دے پیچھے نمازاں پڑھیاں، اسلام پھر بھی پھل دیتا. حضور دے ہاتھ پیر چومے، اسلام پھر بھی پھل دیتا. جے رسول اللہ نال ملیا پھر بھی پھل دیتا. جدو اوکھا ویلا آیا تے کیما بنیا. آپ دی ہمشیرہ نے صرف انگلیاں تو پہچانیا سی بھئی یہ میرے برا دی لاش ہے، اینا انگلیاں دے ناخناں دی وجہ، باقی انہاں آپ دی کوئی شاید چھوڑی کوئی نہیں سی، انہاں کوئی چھوڑی نہیں سی. حضرت سعد فرماندے نا میں تلوار رکھ دیتی جدوں خبر پھیلی حضور تے حملہ ہو گیا تے انس بن نضر آئے تے انہاں کہا کیوں بیٹھے ہو؟ انہاں کہا سنیا تھی تسی کی خبر پھیلی بھئی حضور نال تے معاملہ ہو گیا. فرمایا جے رسول اللہ تشریف لے گئے تے اساں ایتھے کی کرنا ہے، اٹھو پھر چلیے. اے گل ہے، یہ ہر زمانہ پھل دیندا، ہر زمانہ اللہ کے حکم سے پھل دیتا ہے، ہر زمانہ پھل دیتا. اسی کھان پین دا نام اسلام بنایا، کھان پین دا نام اسلام نہیں. یہ کدی بدر وچ لے جاندا تے کدی احد وچ لے جاندا جی، تے کدی خندق وچ لے جاندا تے پیٹوں تے پتھر بنوا دیندا. تے جدوں صحابہ پیٹ تے پتھر بدے تے ادوں پھل نہیں سی دیندا جی. لوگاں دیاں گلاں چ نہ آیا کرو جی انج ہو گیا بھئی انج ہو گیا تے تو ایتھے ہی رہنا ہے. جدو صحابہ احد شہید ہوئے نا تو عبداللہ ابن ابی منافق سارے کہنے لگے الذین قالوا لاخوانہم وقعدوا لو اطاعونا ما قتلوا. انہاں کہا جے ساڈی گل مندے تے نہ جاندے اسی جے حضور نو رستے تے چھوڑ کے آ گئے تے اے نہ اوتھے مردے تے نہ شہید ہوندے. تے اللہ نے فرمایا میرے حبیب انہاں نو فرماؤ لبرز الذین کتب علیہم القتل الی مضاجعہم. جے اسی انہاں دا احد وچ لکھیا ہوندا نا مرنا تے فرشتیاں دیکھ کے ادھر لے جانا سی. انہاں دا احد وچ مرنا لکھیا ہی نہیں سی. ہاں اے کس طرح ہو سکنا موت آئی ہوئے تو بندہ بچ جائے؟ ہاں نا اے دیکھ کے لے جانے. امیہ ابن خلف جڑا حضرت بلال نو کٹدا سی، اے بدر تو پہلے نا حضرت سعد بن معاذ دے گھر مہمان جا ٹھہرے، مکہ فتح نہیں ہویا. آپ نے فرمایا یارا جس ویلے کعبہ ویلا ہوئے نا کوئی بندہ نہ ہوئے طواف والا تے مینوں دسی میں طواف کرنا ہے. آپ دوپہر دے ٹائم طواف کر رہے تھے، ابو جہل آ گیا، وہ ویکھ کے کہنے لگا اے سعد بن معاذ کعبے دا طواف کر رہا ہے، انہاں تے ساڑے دشمناں پناہ دیتی ہوتے. انہیں حضرت سعد نے خلاف گل شروع کی تھی تے حضرت سعد بھی سدھے ہو گئے. فرمایا بک بک بند کر. انہیں بھی اگو سنائیاں، پھر حضرت سعد نے بھی سنائیاں. اتنی دیر امیہ بول پیا، انہیں کہا سعد یارا ساڑے سردار نہ اچھی گل تو نہ کرنا، یہ تو ساڑا سردار ہے. تے حضرت سعد فرمان لگے چپ کرو، میں حضور کو سنیا تم ہی قتل ہو جانا. وہ کہنے لگا مکے یا باہر؟ انہیں کہا میں اتنا سنیا تو ماریا جانا ہے، اے نہیں پتہ تو مکے ماریا جانا ہے یا باہر. جدو آیا نا بدر دا مارکا تے او دی زنانی کہنے لگی تینوں پتہ نہیں ہو کی اسی سعد نے؟ انہیں کہا ٹھیک ہے میں نہیں جاندا، بالکل میں نہیں جاندا. ابو جہل آ گیا کہنے لگا تو سردار ہیں، جے تو نہ گیا تے اور کہیں جانا جنگ تے، تو ساڑھا اگے روانہ کر کے آ لشکر. اگے گیا تو پھر اگے فرشتے دھکا دے کے انہوں بدر وچ لے گئے. جے موت آئی ہوئے نا تو پھر بس دھکا دے کے بندے نو لے جاندے. تے جیڑا لبیک دے بارے کوئی خوشیاں منائیاں نا تے او مبادا دلے آن فرو مایا شاد کہ از بہر دنیا دے حدی بباد. اس کمینے کو خوش نہیں ہونا چاہیے کہ جس نے دنیا کی خاطر اپنا دین برباد کر دیا. یہ شیخ سعدی نے کریمہ بھی جو شعر لکھا ہے جی. ہاں مبادا دلے آن فرو مایا کہتے ہیں کمینے نو. اس کمینے کو خوش نہیں ہونا چاہیے کہ جس نے دنیا کی خاطر اپنا دین برباد